تے میں جان نہ دے سا ہنے آیوں تے میں جان نہ دے سا چلے کون ہجر دیاں مارا وچ جدائی سال وہا گئے جند رل گئی وچ بازارا ایک ایک پل 100 سال برابر ایک ایک پل 100 سال برابر ہن کیویں عمر گزارا آزم باغ بہشت کی کرنا بن سجنا بن یارا او ہاسے آسے عمر گزاری آسے آسے عمر گزاری چلے خار ازارا پر مالی باغ نہیں ویکھن دیندا آیاں جدوں بہارا تے لے یار حوالے رب دے لے یار حوالے رب دے لمبی پیا جدائی رب ملایا تے آن ملائیں گے اور امید نہ کائی ہن 2-3 طرزاں تے کیونکہ پروگرام تے ماشاءاللہ سے 10 منٹ اوپر ہو گئے میرے خیال نال تساں جڑا نا میاں صاحب راں دے شعر جڑے نا کوئی 2-3 طرزاں وچ سنا کے تے وائنڈ اپ کر لو جی دکھیے دی گل دکھیا سندا تے سکھیے نو کی خبراں او موت نے مارے یار جنا دے او رو دے تک تک قبراں آ دردہ ہن خالی خانے آ دردہ ہن خالی خانے کہ بڑیاں طفل تسلیاں دے تھکیاں دل دے پلنے دا اے پر پا کوئی نہیں نڑا کانیاں باس دے گانڈی کو اے پر مثل کماد دے رو کوئی نہیں نالے کر دکھیار تے ٹر چلے نالے آخنے اے ترو کوئی نہیں پریشان محمود ہاں اس خاطر جنوں میں لبنا تھے او کوئی نہیں آ دردہ ہن خالی خانے تے پا وچ دخل مکانا او محبوبہ دے وچھڑن ویلے تے مشکل بچ دیاں جانا تے سفنے دے وچ ماہی ملیا بلے بلے کیا بات ہے او سفنے دے وچ میرا ماہی ملیا میں گل وچ پا لیاں باواں او ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑنا جاواں آخری سخن کتابی طرز دے میرا جتنے ابا محبت کرنے والے نے سب دی بارگاہ پٹواری رہ گیا علی جی جی پٹواری رہ گیا شبیر صاحب اے غم تیرے مینوں سون نہیں دے تے کر کر آون اللہ
محمد بخشا تے ککھ نہیں چھڈ دے اے پلے تے چنگی مندی او سجنا کولوں آج سارے بندے جتنے ویکھ رہے ہیں وہ محسوس کر رہے ہیں کہ رمضان شریف ہے گلا بھی ایسا ہی ہے اگر کوئی کمی پیشی رہ گئی سارے کو میں معذرت چاہنا سارے احباب محبتاں کر دیں تے میاں صاحب دی زبانی میں معذرت کر لاں گا کہ چنگی مندی اے سجنا کولو تے سیواری او جاتی تے یار یاراں دا او گلا نہیں کر دے تے اصل پریت جنہاں دی آخر تے پٹھواری انداز وچ ایک سخن پیش کراں گا فرمائش نہ لے کے جی ماشاءاللہ محمد شبیر توریا صاحب جا اور بلکہ ماسٹر شبیر احمد توریا ماسٹر شبیر احمد توریا صاحب اور پنجابی سخن چینل انہاں دا وہ سارے لوگ ویکھو بھی اور انہاں نال تعاون بھی کرو بڑے اچھے بڑے مخلص بھائی نایاب بندے نے اللہ تعالیٰ نے صحت والی لمبی زندگی عطا فرمائے تو ایک پٹھواری شعر میں پیش کراں گا او تیرے آویاں چین سکون آمن او تیرے آویاں چین سکون آمن تے تیرے جاویاں جاون قرار سارے او تیرے جاویاں جاوے بہار دل دی او تیرے آویاں کھڑن گلزار سارے میرے درد علام تے سوز نالے آکے ویکھاں نال پیار سارے او جے کر عارف نواز شاہ کرے آکے تے مانا خوشیاں میں درد وسار سارے